قابل قدر، واجب الاحترام معززین، اہالیان علاقہ، نیڑے دور توں آئے ہوئے تمام بزرگ، بھائی، عزیز دوست، اج دی خوبصورت تے رنگین تے محبتاں بھری محفل پنجابی ادبی رہتل کڑانہ بار، میں انہاں تمام دوستاں دا شکریہ ادا کرنا کہ انہاں نے اس کٹھ دے وچ مینوں چند منٹ دی حاضری دا موقع دتا ہے۔ دوستو، کافی عرصہ ہو گیا ہے، میرے مخلص، میرے بھائی جناب حاجی محمد حیات بھٹی صاحب موجود ہن اور کافی عرصے توں اس ادب دی خدمت، اور جتھے پنجابی دا کٹھ ہویا ہے، جنہاں دوستاں یاد کیتا ہے، راہ ضرور پچھیا ہے، پندھ کدی نہ پچھیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اج دا موقع، محل، ماحول تہاڈے سامنے ہے۔ ساڈے پورے دوستاں نے بہت خوبصورت حاضری پیش کیتی ہے۔ مینوں بار بار اصرار، انہاں دیاں محبتاں، جناب نصر رانجھا صاحب، انہاں دیاں محبتاں اور تساں سارے دوستاں دیاں محبتاں، ایہہ پندھ وی ہمیشہ محبتاں کریندیاں۔ بالکل۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ میں تہاڈے ذوق نوں سلام پیش کرنا کہ کافی دیر توں تسی سماعت فرما رہے ہو۔ بہرحال، میں اپنی حاضری دا آغاز بلا تمہید، نہ ایہہ کیسر و کستوری اے، نہ ایہہ عنبر اشہب۔ واہ واہ۔ نہ ایہہ کیسر و کستوری اے، نہ ایہہ عنبر اشہب۔ گل سرخ تے کوئی عطر چنبیلی وی تاں ایہہ نہیں۔ گل سرخ تے کوئی عطر چنبیلی وی تاں ایہہ نہیں۔ تے پھر کی اے؟ جیہڑی گلشن مکے تے مدینے دی اے خوشبو، ایہہ پاک محمد دے پسینے دی اے خوشبو۔ واہ واہ، واہ واہ۔ جیہڑی گلشن مکے تے مدینے دی اے خوشبو، میرے پاک محمد دے پسینے دی اے خوشبو۔ اور اس ضمن وچ اک نعتیہ جملہ اور سماعت فرمائیسو کہ منظر سچیندیاں ہن، نظارے سچیندیاں ہن۔ منظر سچیندیاں ہن، نظارے سچیندیاں ہن۔ منظر سچیندیاں ہن، نظارے سچیندیاں ہن۔ ہک دوئی دے پاسے کر کے اشارے سچیندیاں ہن۔ واہ واہ، واہ واہ۔ جدوں کوئی شاعر چار لائناں دے وچوں پہلی لائن پڑھدا ہے نا، پھر لکھن والے سارے دوست اگلے اندازہ کردے ہن اس دے ردیف دا، اس دے قافیے دا، کہ اگے ایہہ ردیف ہونا ہے، ایہہ قافیہ، اپنے اپنے طور تے کوئی اندازہ ٹھیک ہوندا ہے، کوئی اگے پچھے ہو گیا۔ بہرحال میں بلا تمہید پیش کر رہا ہاں کہ منظر سچیندیاں ہن تے نظارے سچیندیاں ہن، ہک دوئی دے پاسے کر کے اشارے سچیندیاں ہن کہ اتنا مقام مل گیا 12 دی رات نوں، جو راتاں وی اج دی رات دے بارے سچیندیاں ہن۔ واہ، واہ، واہ۔ تہاڈیاں ڈھیر ساریاں محبتاں۔ سائیں، پہلے گل ہو رہی آہی دوہڑے دے بارے اور صنفاں دے بارے۔ میں اتنی گزارش کریساں کہ دوستاں نے سنیا کہ یاسین مرید آں غازی دے، تائیں ہے پہچان وفا دی۔ واہ واہ۔ تے لوکاں نوں پتہ لگا کہ کوئی یاسین وی شاعر ہے۔ پھر اسی سنیا، کی ہویا؟ تینوں 13 واری دسیا میں ابرار ہاں، مینوں اجن سنجاتا کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ۔ پتہ لگا کہ کوئی ابرار وی آ گیا۔ پھر اسی کی سنیا؟ بندہ قطعاً حیات ضمیر نہ ویچے، بھاویں غربت طاق بھنوائے جا۔ واہ واہ۔ پتہ لگا کہ حیات صاحب کوئی تشریف لایا ہے اس ادبی حلقے دے وچ۔ فیر کسے سنیا ڈٹھے ہاشمی پتن تے ٹنگے ہوئے کانے، میں سمجھی جاگ پرانی۔ ایہہ دوہڑا ہے جنہاں نے تہانوں سانوں اتنا قریب کیتا ہے۔ بہرحال مہربانی، ساریاں صنفاں لکھو، اس تے کوئی اعتراض نہیں اور لکھنی چاہیے، لیکن دوہڑے تے عوام دے درمیان دیوار نہ بناؤ۔ ایہہ تعارف ہے، اسانوں اس سٹیج تے اج تہاڈے سامنے اسی حاضر آئے تاں اوہدی بنیاد دوہڑا ہے۔ دوہڑے دے حوالے نال اسی تہاڈے تک آئے ہاں، جے تہاڈیاں ساڈیاں محبتاں ہن۔ دوہڑے دے درمیان وچ فاصلہ نہ بناؤ تے لکھو، جو تہاڈا دل ہے اوہ لکھو۔ بہرحال میں گل وی دوہڑے دی ہو رہی ہے تے میں پیش وی دوہڑا کر رہیا ہاں کہ ارمان دی ہاشمی چھاننی وچ دکھ انج نہ چھان نماشیں۔ واہ واہ۔ ارمان دی ہاشمی چھاننی وچ دکھ انج نہ چھان نماشیں، دھمی نال دے رلیاں ڈلیاں دی کرے کون سنجھان نماشیں۔ او راتیں ڈیوے بال کے کوئی نوں آمدا، انج کہیں دے کان نماشیں۔ ہن اپنیاں مر گئیاں سدھراں دی جھل آپ مکان نماشیں۔ ایہہ دوہڑا ہے۔ صحیح، تے تہاڈیاں محبتاں ہن انج، میں نہ آکھیا بس صرف دوہڑے توں سوا تے نمدی کا شے نہیں۔ بہرحال میں کوشش کرینا بھئی دوہڑے توں ہٹ کے وی کا شے ہے کہ یا کورے لوٹے جگرے ہن یا کھوہ دا پانی نیواں اے۔ یا کورے لوٹے جگرے ہن یا کھوہ دا پانی نیواں اے، یا کھوہ دا پانی نیواں اے، یا اچا تل اے کھاڈے دا، یا اوری دے وچ گھاراں ہن، یا وناں ترٹ گیا بنے دا، یا چکلی چولھوں تھڑک گئی اے۔